حضرت ابو ذر فرمانے نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا یا ابا ذر، او میرے پیارے ابو ذر، اذا طبخت مرقۃ فاکثر ماءها تعاہد جیرانک، او میرے یار ابو ذر، جدوں اپنے گھر دے اندر کوئی چنگی چوکھی چیز پکان لگو، جدوں اپنے گھر دے اندر کوئی پیاری چیز پکان لگو، اے ابو ذر پانی زیادہ پا لیا کرو، پانی زیادہ پا لیا کرو، شربے چ اضافہ ہو جائے گا۔ پھر اس چیز دے وچوں اپنے ہمسایاں نو بھی خاص خیال کرنا، اپنے ہمسایاں نو اچھی چیز سالن پہنچا دینا، کچھ بھی نہیں دے سکتے، بوٹیاں تسی نہیں دے سکتے، شوربا بھی اپنے ہمسایاں نو دے سکتے تے اپنے ہمسایاں نو پہنچا دینا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے صحابہ کرام نے تلقین کی تھی۔ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے پیارے صحابی حضرت جابر رضی اللہ عنہ فرمانے نے خبردار خبردار، اسلام ہمسائے دے بارے اتنی اہمیت بیان کر دے کہ اپنی ہم ہانڈی دی خوشبو بھی ہمسائے نو، ہم ہانڈی دی خوشبو دی وجہ تو بھی تکلیف نہ دیو۔ کیا مطلب ہے؟ تھوڑی ہانڈی دی خوشبو ہمسائے نو تکلیف نہ دے، یعنی ہانڈی دی خوشبو جا رہی ہو سکتا ہے ہمسائے دے غریب بچے اس ہانڈی دی خوشبو دی وجہ تو اپنے ابو جی نو کہن ابو جی ساڈا بھی دل کردا ہے دی ہانڈی کھان کے، ابو جی ساڈا بھی دل کردا ہے دا سالن کھان کے۔ ہو سکدا ہے تسی انہاں ول سالن نہ پہنچاؤ، انہاں دے بابے نو تکلیف ہوے بچیاں دے پیاس دی وجہ تو، بابے نو تکلیف ہوے بچیاں دی ضد دی وجہ تو، بابے نو تکلیف ہوے بچیاں دی بھوک دی وجہ تو، اللہ تے او دے رسول نے ہانڈی دی خوشبو دی تکلیف بھی ہمسائے نو دینا برداشت گوارا نہیں کیتا۔ اسی تے تنگ کیتی پیا نا، جینا حرام کیتا ہویا سا۔ حقیقت بات ہے، ہمسائے کئی نمازی اڈے چنگے چنگے نمازی 5 وقت دے، ہمسایاں دے بارے انہاں کول جا کے اظہار خیال پوچھ لو، ہمسایاں دے کولوں انہاں دے بارے حاجی صاحب دے بارے تہاڈا کی خیال ہے، آندے نے ایدیاں نمازاں تے بس ایدے تک ہی نے، نمازاں نے ایدے تے کوئی اثر نہیں کیتا، تلاوت قرآن نے ایدے تے کوئی اثر نہیں، ایدے حج نے ایدے تے کوئی نہ ایدہ دل نرم ہویا ہے نہ اے آپ نرم ہویا ہے، اتنا سخت قسم دے کہ ساڈا جینا حرام کیتا ہویا۔ حاجی جی ذرا غور کرے جی اس بات تے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم زبان دی تکلیف تے بڑی دور دی بات ہے، ہاتھ دی تکلیف تے بڑی دور دی بات ہے، ظلم ستم تے بڑی دور دی بات ہے، سالن دی ہانڈی دی خوشبو دھوئیں دی خوشبو بھی ایسی نال علیہ ہمسائے نو پہنچے، اللہ اے بھی گوارا نہیں کردا، اللہ دے محبوب اے تکلیف بھی گوارا نہیں کردا۔ کدی سوچیا کرو کلیاں بہ کے اسی مسلمان ہاں الحمدللہ، اسی مومن ہاں الحمدللہ، کیا اسی مثالی مسلمان بھی ہاں؟ کیا اسی حقیقی مسلمان ہے گئے ہاں؟ آج چونکہ میں صرف ہمسائے دے بارے دسنا ہے کہ ہمسائے دے بارے اسا مثالی مسلمان بننا ہے، اپنے ہمسائے دے بارے اسا حقیقی مسلمان بننا ہے۔ حقیقی مسلمان کون ہوندہ ہے؟ مثالی مسلمان کون ہوندہ ہے؟ جیڑا ظلم ستم ہتھاں دی اور دوسریاں تکلیفاں تے دور دی بات، ہانڈی دی خوشبو دی تکلیف تو بھی اپنے ہمسائے میں پریشان نہیں کردا، اصل تے حقیقی تے مثالی مسلمان او ہوندہ ہے۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ایک اور حدیث جو کہ صحیح مسلم دے اندر موجود ہے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا او شخص تے میرے تے ایمان لے آئے کوئی نہیں، او بندہ میرے اتے ایمان لے آئے کوئی نہیں، ہمیں نمازاں پڑھتا رہے
رہے بھاویں کلمے دے ورد کردا رہے بھاویں اذاناں دیندا رہے نبی پاک دی حدیث سنا رہے ہاں حوالے دا ذمہ دار ہاں روایت مسلم شریف دے اندر موجود ہے نبی پاک نے فرمایا او بندہ تے میرے اوتے ایمان لے آئے کوئی نہیں کیڑا بندہ جڑا آپ تے رج کے کھاوے آپ تے رج کے سوویں آپ تے سیر ہو کے سوویں تے نال والا ہمسایا بھوکا سوویں او دے علم وچ وی ہووے میں آپ رج کے کھا دیے نال والے میرے بھرا دے گھر آٹا کوئی نہیں انہوں پتہ بھی ہووے کہ نال والے ہمسائے دے گھر روٹی کوئی نہیں پکی میں آپ رج کے ستا پیا آپ نے فرمایا جنیاں مردی نمازاں پڑھ کے سوویں جتنیاں مردی تہجداں پڑھے انج سمجھو بھاویں جتنے مردی کلمے پڑھے یہ انہوں پتہ نال والے ہمسائے دے گھر روٹی کوئی نہیں تے آپ رج کے ستے انج سمجھو اس بندے نے میرے تے ایمان لے آندے ہی کوئی نہیں نبی پاک دی حدیث سنا رہے ہیں انج سمجھو اس بندے نے میرے تے ایمان لے آندے ہی نہیں کلمہ پڑھے ہی نہیں صحیح میری حدیث نو میرے فرمان نو انہیں منیا ہی نہیں جن نے مرضی ورد کر لوے انہوں پتہ سی نال ہمسایا بھوکا ستا پیا آپ انہیں آپ چرگے مرغے منڈ کے ستا ہے نال والے دا خیال ہی نہیں کیتا